علی مرتضی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک دن میں آقا کریم علیہ السلام دی بارگاہ میں بیٹھا ہاں ٹھنڈے پانی دے ٹپ دے اندر نبی علیہ السلام نے پاؤں مبارک رکھے نے پنڈلیاں مبارکاں تو کپڑا اتنے کیتا ہوئے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آئے اجازت لے کے حضور دی بارگاہ بہ گئے جناب عمر فاروق آئے آ کے اجازت لے کے بہ گئے جناب عثمان غنی نے دروازہ کھڑکایا نبی علیہ السلام نے فرمایا ٹھہر جاؤ ٹھہر گئے صحابہ کرام آقا کریم علیہ السلام نے پنڈلیاں تو کپڑا تھلے کر لیا کپڑا مبارک درست فرمایا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آ کے بیٹھ گئے حضرت جناب مولا علی فرماندے نے میں عرض کی تھی آقا میں آیا تسی اپنا کپڑا مبارک درست نہیں فرمایا ابو بکر آئے نے کپڑا درست نہیں فرمایا عمر آئے نے کپڑا درست نہیں فرمایا لیکن جب عثمان آئے نے تسی اپنا کپڑا درست فرما لیا آقا کریم علیہ السلام نے فرمایا پیارے علی کیا میں او دے کولوں حیا نہ کراں جے دے کولوں اللہ دے فرشتے بھی حیا کرن والے نے فرمایا اے دے کولوں کیوں حیا نہ کراں اے دے کولوں تے اللہ دے فرشتے بھی حیا کردے نے اور تبرانی دی روایت ہے فرمایا والذی نفس محمد بیدہ ان الملائکۃ لتستحی من عثمان کما تستحی من اللہ ورسولہ فرمایا لوگو اللہ دے فرشتے میرے عثمان دا ایویں ادب کر دینے ایویں احترام کر دینے میرے عثمان دا ایویں حیا کر دینے جویں اللہ دے رسول دا حیا کیتا جاندا ہے فرمایا ایویں احترام کر دینے اللہ دے فرشتے ادب کر دینے پھر جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بولے عرض کر دینے آقا آج عثمان غنی دی میں بڑی عجیب گل دیکھی ہے نبی علیہ السلام نے فرمایا عمر دس کی عجیب گل دیکھی ہے عرض کی دی آقا میں دیکھا عثمان بڑے غمگین سن بڑے پریشان سن میں پوچھا عثمان کی گل ہے تسی پریشان کیوں عثمان کہنے لگے عمر میرا نسب آقا کریم علیہ السلام اور رشتہ داری ختم ہو گئی ہے سرکار دی صاحبزادی حضرت رقیہ میرے نکاح اندر سن وہ فوت ہو گئیاں نے مینوں اس گل دا غم ہے میں نبی پاک دا داماد سا لیکن سرکار دی شہزادی دا وصال ہو گیا رشتہ داری ٹوٹ جان تے میں بڑا غمگین ہاں جناب عمر کہتے نے آقا میں عثمان نو کیا میں اپنی بیٹی حفصہ دا نکاح تواڈے نال کر دینا وا انہاں نے مینوں جواب ہی کوئی نہیں دتا چپ کر کے میرے کولوں چلے گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر ٹھہر جا اللہ تیری بیٹی حفصہ نو خامد عثمان تو اچھا عطا فرمائے گا تے عثمان نو اللہ بیوی تیری بیٹی تو اچھی عطا فرمائے گا مولا علی فرماندے نے میں حضور دی بارگاہ چ بیٹھا ہاں کچھ دیر آقا کریم علیہ السلام نے توقف فرمایا پھر فرمایا لوگوں مینوں اللہ والوں وحی آئی ہے میں اللہ دے حکم دے نال اپنی دوسری بیٹی دا نکاح بھی عثمان نال کر دیتا ہے فرمایا دوجی بیٹی دا نکاح بھی عثمان نال کر دیتا ہے اور وحی الہی دا نال میرا نکاح حفصہ دے نال عمر دی بیٹی نال میرا نکاح آقا کریم علیہ السلام نے فرمایا میرے غلاموں میں جن رشتے کسے دے نال کیتے نے جنہاں نو اپنیاں بیٹیاں دتیاں نے یا جنہاں نال آپ نکاح کیتے نے ایک نکاح بھی اپنی مرضی دے نال نہیں یہ سارے نکاح میں اللہ دی مرضی نال فرمائے نے ہولی ہولی بولو سبحان اللہ فرمایا سارے نکاح اللہ دی مرضی نال نے دو شہزادیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں عثمان غنی دے نکاح دے اندر آئیاں آدم علیہ السلام تو لے کے آقا کریم علیہ السلام تک پوری دنیا کائنات تے ایک بندہ بھی ایسا نہیں کہ دے نکاح وچ کسے نبی دیاں دو بیٹیاں آئیاں ہون یہ واحد شان اللہ نے عثمان غنی نو عطا فرمائی اعلی حضرت تاجدار بریلوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے تو ہے نور تیرا سب گھرانہ نور کا کسی بندے نے پوچھو عثمان نو ظلم و رحم کیوں کیا جاتا ہے جناب مولا علی کو پوچھا عثمان دی کو گل سناؤ فرمایا عثمان دی کی گل سناواں ذالک امام یدعا فی الملأ الاعلی
ایک مرتبہ جناب عثمان غنی دی گل ہو گئی، عثمان غنی دا تذکرہ ہویا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذاک النور، فرمایا لوگو میرا عثمان تے نور ہے، میرا عثمان کی ہے، پھر بولو عثمان کی ہے، عثمان نور ہے۔ ایک کیویں نور نے؟ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ کیویں نور ہے؟ فرمایا جویں آسمان دے وچ سورج نور ہے، جویں آسمان دے وچ سورج نور ہے، فرمایا ایویں مصطفیٰ دیاں دو شہزادیاں عثمان دے نکاح وچ نے، اللہ نے انہاں دی برکت نال عثمان نو